والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله۔ حضرات عزیز وقار قابل قدر دوستوں واجب الاحترام بزرگوں نوجوانوں اور بچوں، آج میں نالین مصطفیٰ دے مضمون تے گفتگو کرنا چاہنا، دعا کرنا اللہ کریم سانو سارے انو عظمت مصطفیٰ پڑھن دی اور سنن دی توفیق عطا فرمائے۔ اجڑا نالین اے لفظ اسی بولنے ہیں نا، نال دا معنی ہوندہ ہے جوتا، جوتا جتی جنہوں اسی کہنے جوتا۔ امام ابن حجر نے ایدی وضاحت فرمائی، آپ فرماندے نے نال دا معنی ایسی وہ چیز جڑی زمین تو بندے دے پیروں محفوظ رکھے، چونکہ جتی انسان پاندہ ہے تے بندے دے پیروں زمین تے لگڑ نہیں دیندی، کوئی چیز چوٹ نہیں آن دیندی، محفوظ رکھ دی ہے، اس واسطے انہوں نال آکھیا جاندہ ہے۔ تے نالین یعنی دومانوں تسنیہ نالین آکھیا جاندہ ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نو جدوں شاہ حبشہ نے تحفے بھیجے نا تے آقا علیہ السلام نے انہاں وچ نالین دا تحفہ بھی بھیجیا سی، اور اس طریقے نہ حضور علیہ السلام نے فرمایا، ابن ماجہ دی حدیث پاک ہے، فرمایا جوتا پہنیا کرو یعنی جتی پایا کرو، اے اچھی سواری ہے، یہ تے سوار رہا کرو، یعنی یہ اللہ دی عظیم الشان نعمت ہے۔ جس بندے نو جتی نصیب ہوئے، جتی دے بندہ سوار ہو جاندہ ہے نا، تے جتی پیرانو آرام تے سکون تے راحت دین دیئے، یہ تے بندہ سواری کردہ ہے۔ یہ اللہ دی عظیم الشان نعمت ہے، یعنی جمیں سواری نعمت ہے ایمیں جتی نعمت ہے۔ جنہوں جتی نصیب ہو جائے، جوتا نصیب ہو جائے، پہننا نصیب ہو جائے، انہوں اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ رب کائنات نے تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی عظمت اور شان قرآن اندر بیان فرمائی تے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، فرمایا قسم اس شہر دی کہ محبوبہ تو اس شہر وچ وسنا ہے۔ یہ دے وچ لا اقسم بہذا البلد، یہ سورۃ البلد ہے نا، یہ دے وچ حلن دا جڑا لفظ ہے نا، یہ دا مطلب ہے سکونت، یہ دا مطلب ہے وجود، یہ دا مطلب ہے اقامت، یعنی مکے دی قسم اللہ نے اس واسطے بیان فرمائی کہ مکے وچ مصطفیٰ کریم علیہ السلام دی سکونت ہے، اقامت ہے، نبی دا وجود ہے۔ بات سمجھو، نبی دا وجود ہے، نبی دی اقامت ہے، محبوب دی سکونت ہے، محبوب دا اتھے وسنا ہے۔ اچھا جدو اقامت ہوندی ہے یا سکونت ہوندی ہے یا وجود ہوندہ ہے، تے وجود دے جویں اعضاء نے، ہاتھ نے، پیر نے، باواں نے، سارے اعضاء وچوں ایک عضو بندے دا پیر بھی ہوندہ ہے۔ بولو بولو، ایک مائک دی گین کھولیو، ایک عضو بندے دا پیر ہوندہ ہے، تے پیر جڑا ہوندہ ہے وہ دی براہ راست نسبت جتی نال ہوندی ہے۔ جتی پہن کے ہی بندہ چلدا پھردا ٹردا چلدا پھردا، یا جس طریقے نال اگر کسی شہر وچ اسی وسنے ہاں تے جتھے دوسرے افعال تے اعمال کرنے ہاں، مثال دے طور تے بندہ سبزی لین جاندا ہے، بندہ اٹھدا ہے بہندا ہے چلدا پھردا ہے، مختلف قسم دے اعمال کردا ہے، انہاں وچوں ایک بندے دا جز ہوندا چلنا پھرنا۔
ایتھوں اوتھے پیر رکھیا ایتھوں اوتھے پیر رکھیا یعنی انسان دے قدم دا کچھ نہ کچھ انسان دی زندگی وچ باقی معمولات دے نال اے بھی ایک معمول ہوندا ہے بندے دا چلنا پھرنا بندے دے قدماں نال کوئی نہ کوئی کام کرنا تے جدوں بندے دے قدماں نال کوئی کام کردا ہے بندہ قدماں دے نال تے قدماں دی نسبت جُتی دے نال ہوندی ہے الغرض میں سمجھانا ہے چاہنا کہ رب کائنات نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے وجود دی وجہ نال اقامت دی وجہ نال سکونت دی وجہ نال مائی گیم تے ماسٹر گیم ہی کھولو ایتھوں آواز بند ہوگی وجود دی وجہ نال سکونت دی وجہ نال اقامت دی وجہ نال محبوب دے وسن دی وجہ نال محبوب دے چلن پھرن دی وجہ نال محبوب دی ٹوری دی وجہ نال یعنی براہ راست جوڑیاں دا نالین دا تعلق بندے دے پیراں نال ہوندا تے چلن پھرن نال ہوندا اے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے آزاد دے وچوں ایک عضو یعنی پیراں نال تعلق رکھن والے جوڑیاں دی براہ راست ظاہر گل ہے پیر دا تعلق اگر براہ راست سرکار ننگے پیر تے پھردے ہی نہیں سی کتب حدیث تو پتہ لگدا سرکار نالین شریف پہن کے چلدے سی حضور نے لوکاں نوں فرمایا بھی نالین اسی اپنے واسطے جُتی دا لفظ استعمال کرنے ہیں سرکار واسطے نالین مبارکہ نال دا معنی بھی جوتا ہی ہے نا نال دا معنی بھی جوتا ہی ہے حضور علیہ الصلوۃ والسلام جو چلدے سن ظاہر گل ہے نالین شریف پہن کے چلدے سن نا تے سرکار دی سکونت تے اقامت دی وجہ ایہو ہی بنی نا سرکار دا چلنا پھرنا تے نالین شریف عظمت نالین مصطفیٰ تو صدقے جاواں کہ جنہ دی وجہ نال اللہ نے مکہ دی قسم بیان فرمائی اچھی آنکھو سبحان اللہ مضمون اگے لے کے چلیے رب کائنات نے امام الانبیاء دے غلام مصطفیٰ کریم امام الانبیاء مدینے دے تاجدار دے شہر دیاں قسماں بیان کیتیاں قرآن چ اے جڑی قسم بیان کیتی اے جڑا مکے نو شرف نصیب ہویا مکے نو قدر و منزلت نصیب ہوئی مکے نو جڑا مقام تے مرتبہ نصیب ہویا امام الانبیاء دی سکونت دی وجہ نال نصیب ہویا قرآن دا پہلا مقام بیان کیتا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد یہ سورۃ البلد دا مقام ہے اگے چلو رب کائنات نے فرمایا قرآن مجید فرقان حمید طٰ سورت دے اندر اللہ فرماندا فخلعن علیک انک بالوادی المقدس طویٰ مصطفیٰ دی عظمت سنن والے نالین مصطفیٰ حضور صلی اللہ علیہ وسلم دے پیراں نال جڑیاں چیزاں دی نسبت ہو گئی اونا چیزاں دا مقام پہ بیان کرنا امام الانبیاء دے غلام رب کائنات نے قرآن اندر فرمایا فخلعن علیک انک بالوادی المقدس طویٰ رب کائنات نے موسیٰ کلیم اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے موسیٰ وادی مقدس ہے بڑی عظمت والی ہے دا نام تو آئے ایدہ نام تو آئے اے بڑی عظمت والی ہے سونیا جوڑے لالا نعلیکا تو اپنے نالین اتار لے موسیٰ علیہ السلام کو ہے دور وال تشریف لے جا رہے نے اے وادی مقدس تو آئے رب کائنات نے توریت شریف دیاں تختیاں عطا کرنیاں توجہ پوری چاہاں گا توریت شریف دیاں تختیاں عطا کرنیاں اللہ فرمایا میرے موسیٰ میری بارگاہ وچ آ جاؤ یا اللہ تو تے ہر جگہ موجود ہیں رب کائنات نے فرمایا کوہ دور تے آ جاؤ 40 راتاں واسطے موسیٰ علیہ السلام اتھے ٹر گئے رب کائنات نے اودا تذکرہ قرآن اندر انج بیان فرمایا اللہ فرماندا سونیا میں موسیٰ نبی نو حکم دیتا اپنے نالین اتار دے ایدے وچ مفسرین کرام نے ایک وجہ بیان کی تھی مفسرین فرماندے نے نبی سونا عظمت والا ہوندا ہے نبی دا پورا جسم عظمت والا ہوندا ہے نبی پورا سر تو پیراں تے اے سراپا حسن و جمال ہوندا ہے حسن و جمال دا مجسمہ ہوندا ہے اے رب کائنات نے فرمایا موسیٰ نالین اتار دے میں چاہنا ہے جڑی وادی مقدس تو ہے تیرے پیراں نال براہ راست شرف یاب ہو جائے مقام نبوت سنو اللہ فرمایا میں تن جوڑے اس لان واسطے اس واسطے کہنا آئمہ مفسرین دا ایک گروہ ایک طبقہ یہ دا معنی بیان کردا ہے اے موسیٰ میں تن جوڑے لان واسطے اس واسطے آکھیا ہے یہ دا مطلب ہے کہ جوڑے رستے وچ رکاوٹ نے اے جڑی زمین ہے اے جڑی دھرتی ہے تیرے پیراں نال براہ راست فیضیاب ہو جائے گی ایک اور گروہ نے دا معنی بیان کیتا علماء دا ایک گروہ طبقہ بیان کردا ہے رب کائنات نے فرمایا فخلعن
عليك إنك بالوادي المقدس طوى بیٹھے نو جی آکھو ہاتھ چوکے سبحان اللہ میں ذرا توڑا کرانٹ نصیب ہوئے نا نوجوان ہو بیٹھے ماشاءاللہ تساں میں پچھلے جو میں ٹائم نہ لا گیا میں کل ہی بیٹھا آج میں کرو نیت کر کے ابھی 40 دے تقریر شروع ہوئی کرنی 10 منٹ لیٹ جاواں کو 2-4 بندے آ جان آج میں ٹائم نال نہیں آیا تساں 20-25 بندے آ کے بیٹھے اگلے جو میں انشاءاللہ 30 منٹاں تے تقریر کرن دی شروع کراں گا کوشش شروع کراں گا جے تسی ٹائم نہ لا جاؤ تے مینوں حوصلہ ملے نال نے مصطفیٰ دیاں عظمتاں سننا لیو سنو موسیٰ کلیم اللہ میرے نبی دا مقتدی ہے عیسیٰ روح اللہ میرے نبی دے پیچھے نماز پڑھنا لو 1,24,000 نبیاں دا امام میرا مصطفیٰ ہے سارے نبیاں دا نبی میرا مصطفیٰ ہے سارے رسولاں دا سردار میرا مصطفیٰ ہے انی رسول اللہ علیکم جمیعہ قرآن آخد ہے قرآن آکھا لیکون للعالمین نذیرہ عالمین اندر سارے نبی بھی آگئے سارے رسول بھی آگئے میرا نبی عالمین نو ڈر سنان واسطے آگیا ہے میں دسنائے چاہنا میرے مصطفیٰ دا مقتدی کلیم اللہ جدو جوڑیاں سمیت گئے علماء دا دوجا طبقہ کہندہ اللہ فرمایا سونیاں اے جڑی وادی ہے اے بڑی مقدس ہے اے دا نا تو آئے پر سونیاں تیرے نالین اتر جان گے تے جدو پیر لگ جان گے اور بھی عظمت برکت والی ہو جائے گی اور بھی عظمت والی پہلے بھی عظمت اور عظمت والی ہو جائے گی ہون اگلی گل سنو یار رب کائنات نے شب معراج تیرے تے میرے نبی امام الانبیاء نو جدوں عرش مولا تے بلکہ لا مکان تے تنا تدلا فکان کعبہ قوسین او ادنا دیاں منزلاں طے کروائیاں اللہ فرمایا محبوبا آ جاؤ جدوں عرش مولا تے میرے مصطفیٰ پہنچے نا رب کائنات سونیاں ذہن وچ میرے مصطفیٰ کریم دے خیال آیا اوتھے تے وادی مقدس تو آسی اللہ کیا کلیم نالین اتار لے اے تے عرش مولا اللہ دا عرش ظاہر او دے نالوں بڑیاں عظمتاں والا ہے بڑی فضیلت والا مقام و مرتبے والے اللہ دیاں عظمتاں دا مرکز جلال دا مرکز لہذا جوڑے پہنی رکھاں یا پہنے سمیت عرش مولا تے ٹر جاں رب کائنات نے فرمایا اے میرے محبوب سونیاں جوڑیاں سمیت آ جاؤ عرش مولا نو تیرے قدماں بلکہ قدماں نہ لگن والے نالین دی توڑ لگ جائے گی عرش مولا نو عظمتاں نصیب کر چھڑاں گا تے میں کیوں نہ آکھاں آقا جی دے بوئے تے آقا جی دے بوئے تے غلام دیاں ٹولیاں آقا ریپیٹ کھولیاں رے آقا جی دے بوئے تے اگرچہ علماء دے وچ آپس وچ اختلاف کردے نے دلائل دیندے نے کوئی کہندا سرکار نالین پہن کے گئے کوئی کہندا نالین سمیت عرش تے پیر نہیں رکھیا میں کیا جے نالین پہن کے گئے تے پھر نبی دے نالین عرش تے لگے جے نالین نہیں پہن کے گئے تیری گل مان لئیے تے نبی دے پیر تے پھر بھی نبی دے پیر تے تہاڈی سبحان اللہ دی آواز آوے تے خطیب چارج ہوے خطیباں نوں سنن دے طریقے سکھیا کرو جدوں میرے مصطفیٰ دے پیر لگے تے پیر عرش مولا تے لگے تے جوڑا جڑا ہوندا نالین جڑے ہوندے نے جنہاں وچ اسی اے چمڑے دے نالین میرے نبی نے پسند فرمائے تے گائے دے چمڑے دے نالین تیرے میرے نبی نے پسند فرمائے میں پوچھنا چاہنا نالین دی شان کی ہے نبی دے پیر او دے وچ ہر ویلے رہندے نے نبی چلدا پھردا ہے اونوں کہندے ہیں نالین علامہ امام ابن حجر یہ ہوئی معنی کیتا نا ایسی چیز جڑی بندے دے پیر نو زمین تو محفوظ رکھے انہوں نال آکھیا جاندا ہے ہن میں پوچھنا چاہنا جے پیر چمڑے گائے دے چمڑے وچ لگ جان انہوں نال آکھیا جاندا ہے جے تیری گل من لواں مصطفیٰ نالین نہیں پہن کے گئے اتار کے گئے تے عرش معلا تے جدوں نبی دا پیر لگیا ہے جڑی نسبت نالین نو ملدی ہے اسے مرتبے وچ عرش آ اسے مرتبے وچ عرش آ گیا پھر پڑھو رل کے ذرا مزہ لے کے آقا جی دے بوئے تے غلام دیاں ٹولیاں آقا جی دے بوئے تے غلام دیاں ٹولیاں آقا جی دے بوئے میں ذرا ذوق بنانا چاہنا تانوں نال لانا چاہنا نبی دے نالین دیاں تصویراں نقشے پائے مصطفیٰ نال پیار کرنا لے ہوئے آقا جی دے بوئے تے غلام دیاں
نبی دے نات خان بن جائیے آقا جی تے بوئے حضرت حسان بن ثابت اے ڈولے نال توڑا میرا سارے دا حشر ہوئے آقا جی تے بوئے تے غلامہ دیا ٹولیاں آقا جی تے بوئے تے غلامہ دیا ٹولیاں آقا جی تے بوئے موسیٰ نبی اونا دے نالین دیاں عظمتاں بھی سن لیاں میرے مصطفیٰ دے نالین دیاں عظمتاں بھی سن لیاں یہ تو آکھیں کلیم اللہ نو نالین لان دی گل آکھی تے نالین کلیم اللہ دا تذکرہ قرآن دے مضمون دی زینت تے بڑھیا نا بولو بولو نبی دے نالین دا تذکرہ قرآن دے مضمون دی زینت تے بڑھیا نا تیسری گل سن جدو طالوت دی بادشاہی واسطے اللہ حکم دیتا نا بنی اسرائیل نو اونا کیا جی بادشاہ طالوت نو اسی کیوں منی ہو دی نشانی کی ہے اللہ دا قرآن سنو اللہ فرمائے ان آیت ملک ہی ان یاتیکم التابوت فی سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ اللہ فرمائے ان آیات ملک ہی آیاتیکم التابوت اللہ فرماندا ہے تساں پوچھ دیو طالوت دی بادشاہی دی نشانی کی ہے فرمایا او دی طالوت دی بادشاہی دی نشانی ہے فرمایا تہاڈے کول آیاتیکم التابوت ایک صندوق آئے گا 3 ہاتھ لمبا 2 ہاتھ چوڑا ایک صندوق سی او دے مختلف خانے سی یا اللہ تابوت آئے گا کنج دا تابوت ہوئے گا اللہ فرماندا فی سکینۃ من ربکم تہاڈے رب والوں او دے وچ تہاڈے دلاں واسطے سکون ہوے گا تہاڈے واسطے دلاں دی سیٹسفیکشن ہوے گی تہاڈے واسطے سکون ہوے گا تسی اونوں سامنے رکھو گے تہاڈے دل نوں چین مل جائے گا اے تابوت سکینہ ہوے گا یا اللہ کی ہوے گا او دے نال دلاں نوں کیوں سکون ملے گا اللہ فرماندا وا بقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون دیاں بچیاں چیزاں ہارون علیہ السلام دیاں بچیاں چیزاں موسیٰ علیہ السلام دیاں بچیاں چیزاں مجددیہ مسجد والے اس صندوق وچ ہے گی سی موسیٰ علیہ السلام دے ہاتھ وچ آن والا ڈنڈا سی موسیٰ علیہ السلام دے پیراں والی نالین سی او دے مختلف اتے تھلے خانے سی تو ریت دیاں تختیاں دے ٹکڑے بھی صندوق وچ سی اوے ہارون علیہ السلام دے سر دی پگڑی بھی او دے وچ سی تے ایتھے ہی بیٹھا ہے تے ذرا ذوق نال سونے او دے وچ من وی من تے سلوا جڑا اتریا سی موسیٰ علیہ السلام تے تھوڑا جا من اللہ دا انعام او دے وچ سی او دے وچ آدم علیہ السلام تو لے کے میرے مصطفیٰ تک سارے نبیاں دیاں تصویراں موجود سن سارے نبیاں دے مساکن انہاں دے گھراں دیاں تصویراں موجود سن تیرا تے میرا نبی نماز پہ پڑھدے نے تصویر موجود سی نبی دے صحابہ دیاں تصویراں بھی بولو اچھا اور نہ چیزاں وال ویکھو گے تے تانوں سکون مل جائے گا اچھی آکھو سبحان اللہ
اچھا اوہداں وچوں میں چونکہ نالین تے گل کر رہا نا موسیٰ علیہ السلام دے نالین بھی اودے وچ موجود سی موسیٰ علیہ السلام دے بولو اونا آکھیا سانو طالوت دی بادشاہی دی نشانی دسی جائے اللہ فرمایا صندوق آ جائے گا اونا جدو بد اعمالیاں کیتیاں بنی اسرائیل نے قوم عمالقہ نو رب نے اونا تے مسلط کر دیتا وہ صندوق اونا کلو بنی اسرائیل کلو چھین کے لے گئے مدتاں گزر گئیاں ایک ویلا پھر آیا بنی اسرائیل معافی منگی نبیاں دی اولاد سی یا اللہ معاف کر دے اللہ فرمایا معاف کر دیاں گا تانوں طالوت بادشاہ دیاں گا شموئیل علیہ السلام دے ذریعے اللہ نے بنی اسرائیل نو حکم دیتا انہاں آکھیا یا اللہ اینو بادشاہ کیوں بنائیں گا اللہ فرمایا میری مرضی ہے انہاں آکھیا اے دی نشانی کی ہے فرمایا جڑا تہاڈے کولوں او قوم عمالقہ ایک صندوق سی جڑا آدم علیہ السلام جنت چوں لے کے آئے سی آدم نبی تو نسل در نسل چلدیاں موسیٰ نبی تک آیا سی او جڑا صندوق ہے واپس پھر تہاڈے کول پہنچ جائے گا پہنچیا کیویں قوم عمالقہ صندوق کھو کے لے گئے او کافر سن انہاں نوں پتہ نہیں سن بے دین سن انہاں آکھیا اینو صندوق نو کتے گندگی تے رکھ دینے ہاں جدوں گندگی وچ بے دین نہ رکھیا عیسیٰ علیہ السلام تو پہلے دی گل ہے موسیٰ نبی دے ویلے دی گل ہے اس بنی اسرائیل دا آخری نبی عیسیٰ علیہ السلام نے او سن بے دین تے 5 پنڈ سن انہاں دے ایک گندگی دی جگہ تے صندوق رکھ دیتا صندوق وچ ہی نبیاں دے تبرکات نبیاں دے جوڑے نبی دے نالین انہاں اگرچہ نالین سن انہاں رکھیا گندگی دی جگہ تے اللہ نے انہاں دے بدعمالی دی وجہ تے انہاں دے عذاب مسلط کیتا 5 دے 5 قبیلے انہاں دے تباہ و بربادی دی طرف ٹر گئے انہاں نوں پتہ لگ گیا اس صندوق دی عزت کرنی پے گی جے دے وچ نبی دے پیراں دے نالین نے ایدی عزت کرنی پے گی انہاں ایک بیل ریڑی تے صندوق رکھیا صندوق بنی اسرائیل وال ٹور دیتا اللہ بنی اسرائیل دے بادشاہ طالوت دی نشانی کی ہے اللہ فرمایا صندوق آ رہا ہے او دی عزت کرے آجے انہوں ویکھو گے سکون مل جائے گا بظاہر تے بیل ریڑی تے آیا اللہ فرمایا بیل ریڑی آپ ہی نہیں آئے گی یا اللہ کیویں آئے گی فرمایا تحملہ الملائکہ نہیں کلیجے نو ٹھنڈ نہیں پئی مفتی احمد یار خان نعیمی تفسیر نعیمی وچ لکھیا کہ فرشتے اس ٹگے تو بیل ریڑی تو صندوق اپنے موڈیاں تے چک کے بنی اسرائیل وال لے کے آئے وہ موڈیاں تے فرشتے جے صندوق نو چکن صندوق وچ موسیٰ نبی دے پیراں دے نالین ہون نالین چک کے لے آ کے بنی اسرائیل دے سامنے رکھے بنی اسرائیل نبی آکھیا جہاد واسطے جانا ہے انہاں آکھیا پہلے تے کمبدے ساں ڈردے ساں نہیں سی جا سکدے ہن چونکہ صندوق آ گیا ہے اے ساڈے نال جائے گا اسی جاواں گے جہاد واسطے ساڈے دلاں نوں سکون مل گیا ہے جس صندوق وچ نبی دے نالین ہون پورا بنی اسرائیل دا لشکر اوے لڑن مرن واسطے تیار ہو جاندا ہے تے دلاں نوں سکون نصیب ہوندا ہے اوے موسیٰ نبی دے نالین دیاں عظمتاں اے نے تے موسیٰ نبی دے وی نبی مصطفیٰ دے نالین دیاں عظمتاں دا کی عالم ہوئے امام الانبیاء دے غلاموں میرا دل نہیں کردا زور لاواں زور لان نو دل نہیں کردا میں نے پتہ ہے حساس طبیعتاں دے مالک بندے بیٹھے ہوندے نے تانوں گرمان دی کوشش کرنا وا کہ کوئی سبحان اللہ کوئی ماشاءاللہ کوئی نعرہ تکبیر کوئی نعرہ رسالت تہاڈیاں طبیعتاں دے اندر عشق مصطفیٰ مچل جائے اور رنگ دین واسطے میں سرا زور لانا تے تہاڈے تو سبحان اللہ خوانا کہ طبیعتاں دے پار محسوس نہ کرے تے ذرا دل کھلے کر کے سبحان اللہ دی تسبیح کریا کرو ماشاءاللہ دی تسبیح کریا کرو اللہ دا قرآن پیا بیان کرنا ہون تک ایک بھی قصہ کہانی نہیں سنائی قرآن دے 3 مقام بیان کیتے اگلا جمعہ پھر نالین مصطفیٰ تے گل کرانگا کہتا میں نے مصطفیٰ تے نہیں نالین مصطفیٰ تے گل کرانگے بولو نالین
نالین مصطفیٰ تے قدماں دی گل نہیں قدم جے دے نال لگ جان اس چمڑے دے ٹکڑے دی گل کران گے اینو کہندے نے نالین مصطفیٰ اگلا جمعہ دوجی قسط بیان کراں گا وقت نہ لایا جے مضمون سنن دا مزہ آئے گا نبی دے نالین دی شان سن نالیو جدو طائف دا مقام آیا سیرت حلبیہ دی گل سنا کے تقریر ختم کر دینا 1 منٹ پیچھے وقت رہ گیا تیرا تے میرا نبی امام الانبیاء اسلام دی تبلیغ واسطے طائف دی وادی وچ گئے میرے نبی نے جا کے تبلیغ اسلام کی تھی آکھیا فرمایا لوگو آکھو لا الہ الا اللہ لوگو آکھو لا الہ الا اللہ طائف دے اوباش نوجوان میرے نبی دے پیچھے لگ گئے نبی نو تاک کے پتھر مار دینے لوگو اسلام دی تبلیغ کرنی کوئی سوکھی گل نہیں آج بھی بہت مشکل گل ہے ایک گھر وچ 5-7 بچے بیٹھے ہونا ایک آکھدا بکرے دا قیمہ کھانا ہے دوجا کہندا کٹے دا گوشت کھانا ہے تیجا کہندا تانوں اج پکانا نہیں آیا تری تھوڑی بنی ہے چوتھا کہندا میں پجا کھانا سی پنجواں کہندا میں تے ٹینڈے کھانے سی چھٹے نو کوئی مسئلہ ہے ستویں نو کوئی مسئلہ ہے ایسے ممبر تے بیٹھ کے جڑا اسلام دی تبلیغ کردا ہے اوے طرح طرح دے بندیاں نو ڈیل کردا ہے ایک بندہ کہندا مینوں ہولی سپیڈ والی تقریر چاہیے ہے دوجا کہندا مینوں جوش و جذبے والا بندہ چاہیے ہے ایک کہندا مینوں تے شعر و شاعری پسند ہے ایک بندہ کہندا میں تے اردو لینگویج مٹھی مٹھی تقریر پسند کرنا ایک کہندا ہے پوری تقریر لگ جاندی ہے رکھیاں تقریراں نہ کوئی واقعہ نہ کوئی قصہ ایک بندہ کہندا ویکھو جی قرآن ہی پوری دا پورا تقریر وچ ہوے ایک کہندا جی حدیث عربی متن سننا مینوں لطف آ جاندا ہے سولی تے ٹنگیا خطیب کیویں لوکاں ساریاں نو راضی کرے تھوڑا ہر کسی دی طبیعت دے مطابق لے کے چلدا ہے کبھی تھلے اتر کے ہولی گلاں کر لیندا ہے کبھی زورے تے جوش خطابت لوکاں نو دے دیندا ہے اتنے مجمع نو ڈیل کردا ہے مقصد کی ہوندا ہے بس مصطفیٰ دا عشق لوکاں تک ڈیلیور ہو جائے نبی دی شریعت لوکاں تک ڈیلیور ہو جائے لوکاں نو مسئلہ سمجھ آ جائے ایسا پورے مضمون دا مدعا ہے وے نبی دے پیر جس چمڑے دے ٹکڑے نو لگ جان اس ٹکڑے دا نقش اسی گھر وچ رکھنے ہاں اس نقش تے میں اگلے جمعے دسنا ہے او چمڑے دا ٹکڑا تے عظمتاں والا ہے جیڑا او دی تصویر رکھے میں ڈردا تے ہاتھ بھی نہیں ماردا تسی آپ ہی سبحان اللہ آکھیا کرو کیونکہ اے بھی جواب دے دیندا ہے تے مینوں ذرا بندے کرنٹ والے چاہیے نے جڑے سبحان اللہ آکھن نبی دے جوڑیاں دی شان بیان پی ہوندی ہے او تے ٹکڑا ہے نہ جڑا براہ راست پیا ہوے تے جے دے اگے او دا تصویر پئی ہوے او اگلے جمعے بیان کراں گا تصویر دی کی شان ہے تو آکھے گا بدر شاہ تصویراں تے سرکار نے حرام کیتیاں نے اگلے جمعے تے گل کراں گا وقت نہ لائیں گا تے امام الانبیاء دے غلاموں میرا نبی اسلام دی تبلیغ واسطے گئے نبی جدو خطاب کیتا انہاں نو خطاب نبی دا موافق نہ آیا انداز تبلیغ بھی فٹ نہ بیٹھیا انہاں آکھیا ویکھو نہ گندگی دا ڈھیر ہوے اُتے رب دی رحمت وسے ہائے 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 گندگی دا ڈھیر ہوے اُتے بارش میਂਹ وسے اتھوں بدبو پھیلنی ہے عقل دا انا آکھے گا ایتھوں تے بدبو پئی آندی ہے ربا تو اج ہی بارش دینی سی اے تے سارے ہی گند تے غلاظت کھلر گیا عقل مند بندہ آکھے گا دماغ دا علاج کرا ہے اے بارش دا قصور نہیں ہے اے تیرے محلے دی گندگی دا قصور ہے آ تینوں دساں ساڈے محلے وچ پا کے پھل کلیاں نے بارش وسیع خوشبوئی خوشبو ہو گئی خوشبو ہو گئی ہے اللہ دا قرآن دو بندے سن دینے یدلو بہی کثیرم و یہدی بہی کثیرا ایک ہدایت لیندہ ہے دوجا گمراہ ہو جاندہ ہے وہ ہے ہی گندہ ہے تے گندے نو سمجھ کتھوں آوے وہ ہے ہی چنگا ہے انہوں سمجھ آوے گی نبی دی تقریر ہوئی بندے پڑھک پہ انہاں پتھر چکے نبی نو مارنے شروع کر دیتے جدوں نبی دیاں لتاں پنڈلیاں شریف زخمی ہو گئیاں تے خون نالین شریف وچ بولو نالین مضمون سمجھ چاہتا نالین شریف جدوں خون شریف نال بھیج گئے پار گئے جدوں نبی اوتھے بہ جاندے نے پھر وہ پھڑ لیندے نبی نو پھڑ کے کھڑیاں کر دے نبی نو اٹھ کے کھڑیاں کر دے پھر نبی نو تاک تاک کے پتھر مار دے نبی تھوڑے جے تر لیندے جدوں تاب نہ لاندے پھر بہ جاندے قسم خدا دی سیرت دیاں کتاباں لکھ دیاں نبی بہ جاندے زید بن حارثہ
ہاتھاں نال انہاں دا جتھا پھر نبی نو پکڑ کے کھڑیاں کردا اے توحید واسطے ماراں کھا رہے نے شریعت واسطے لوکاں دیاں گلاں سن رہے نے تبلیغ اسلام ہو رہی ہے رنگ برنگیاں گلاں سنیاں جا رہیاں نے رنگ برنگیاں گلاں کیتیاں جا رہیاں نے پتھر وجدے نے پنڈلیاں زخمی نے نبی نو پھر اٹھا کے کھڑا کر دیندے نے حتیٰ کہ نبی پاک جدو نالین خون نال پھر گئے زید بن حارثہ نے نبی پاک علیہ السلام نو پکڑیا تے قریب ہی انگوراں دا ایک باغ سی جڑا عتبہ بن ربیعہ دا باغ سی مکے دا کافر عتبہ بن ربیعہ او دا باغ سی تے باغ وچ او دا ایک نصرانی غلام انگوراں دیاں ویلاں دی دیکھ بھال پیا کردا ہے اونے نبی پاک نو ویکھیا او نصرانی سی مسلمان نہیں سی انہوں اپنے وطن دی محبت نے اپنے وال کھچیا انہیں آکھیا ہے تے میرے وطن دائے ہے تے میرے مکے دائے تے طیف دے بندے پتھر پہ مار دینے انہیں دوڑ کے نبی پاک نو ایک درخت دے یعنی اس انگوراں دی ایک شاخ دے سائے تھلے بٹھایا تے نال ایک شاخ توڑ کے نبی دے ہاتھ وچ پکڑائی نبی پاک اتھے سا پہ لیندے نے نالین خون نال پرے ہوئے نے زید بن حارثہ نبی دی خدمت وچ حاضر ہے انہیں پوچھیا میرے نبی پاک نے پوچھیا اس بندے نو نصرانی نو جڑا عتبہ دا غلام سی آکھیا وے تو کون ہے انہیں آکھیا میں نینوا دا رہن والا کتھے دا نینوا دا رہن والا نینوا دا رہن والا میں غلام عتبہ بن ربیعہ دا میرے آقا آکھیا اچھا اچھا میرے بھرا یونس علیہ السلام دے شہر دائے یونس علیہ السلام دے شہر دائیں انہیں جکھاں چکیاں کہندا ہے آقا جی تسی مکے دے میں نینوا دا تانوں کتنا پتا ہے اتھے یونس اللہ دا نبی آیا ہے فرمایا میرے تو پہلے آیا ہے اے اللہ خبران دیندا ہے انہیں میرے نبی دے پیراں وچ ڈگ کے نال ہی کلمہ پڑھیا مسلمان ہو گیا انہیں آقا جڑا ایتھے مکے دے قریب بیٹھ کے نینوا دیاں خبراں تے پچھلے نبیاں دیاں تصدیقاں کردا ہے اے دے نالین خون نال بھرے ہوئے نے اے بیٹھا تے عرب دی زمین تے وے پر اللہ دا نبی بن کے آیا ہے اے جگ دیاں خبراں دین والا بن کے آیا